جی ناظرین، السلام علیکم۔ جی اج دا اسیں اک نواں کردار، اگے وی ساڈا اک کردار ہیگا اے کہ جیہدے وچ اگے اک ویڈیو بنی، تے اج دا اک ساڈا دوسرا کردار اے کہ اوہدے وچ میں پہلاں کجھ اکھر بیان کراں گا۔ کہندا کہ اکھراں توں اکھر پچھانے پیندے نیں، جیکر وچ دم ہووے تاں ہی سیانے پیندے نیں۔ مطلب لئی ہر کوئی نہیں سی لکھدا، کجھ مطلب دنیا نوں کڈھ کے وکھانے پیندے نیں۔ کہ ایہدے وچ اسیں گل کراں گے، اج دا جیہڑا مرکزی کردار اے اوہ آ کہ نور کالا یا چٹا۔ کسے پنڈ وچ اک مراثی سی جیہدا ناں نور محمد سیگا، پر لوکی اوہنوں نورا مراثی کہندے سی۔ اک دن اوہ مسیت دے لاگوں دی لنگھ رہیا سی کہ مولوی صاحب نے اوہنوں آکھیا کہ نوریا، تیرا کیڈا سوہنا نام اے تے توں انج کم کریا کر کہ نماز پڑھیا کر۔ تے نورا مراثی مولوی صاحب نوں پچھن لگا کہ مولوی صاحب، نماز پڑھن دے نال کی فائدے نیں؟ مولوی صاحب آکھن لگے کہ تیرا ایڈا ہی ناں سوہنا اے تے تیرے مکھ تے، مقصد کہ منہ دے اتے، چہرے دے اتے نور آ ونجسی جے توں نماز پڑھیا کریں گا تے۔ مراثی آکھن لگا کہ ہن مینوں تے کاہلی اے تے پر گھر جا کے نماز ضرور پڑھاں گا۔ مراثی گھر آیا تے لمے پین لگا۔ یکدم اوہدے ذہن دے وچ ایہہ خیال آیا کہ اوہنے مولوی صاحب دے نال اک وعدہ کیتا ہویا سی کہ میں نماز گھر جا کے ضرور پڑھاں گا۔ مراثی نشہ وی کردا سیگا تے اتوں سردیاں دی رات سیگی۔ مراثی نوں خیال آیا یکدم کہ اگر میں نماز پڑھنی اے تے نماز پڑھن توں پہلاں وضو وی کرنا ضروری ہوندا اے۔ تے وضو دے لئی اوہنے سوچیا کہ وضو پانی توں علاوہ مٹی دے نال وی ہو جاندا اے، کہ جدوں پانی توں علاوہ مٹی دے نال وضو ہو جاندا اے تے اوہنے سوچیا کہ میں ایہہ نہ کراں کہ نالے میرا نشہ وی بچ جائے گا تے پانی دی وجہ توں میں مٹی دے نال ہی وضو کر لواں گا۔ تے نشئی اپنے گھر دے وچ ہی مٹی لبھن دے لئی رات ہنیرے دے وچ ہتھ مارن لگ پیا کہ جیہدی بنا تے اوہنوں ہتھ جیہڑا اوہ توے دے اتے وج گیا کہ توے دی کالخ دے نال اوہنے وضو کیتا تے اوہی ساری کالخ جیہڑی اوہ اپنے منہ دے اتے، چہرے دے اتے لا لئی۔ تے اس نے نماز پڑھی تے نماز پڑھن دے نال ایڈا خوش ہویا کہ صبح نوں میرے چہرے دے اتے چوکھا سارا نور چڑھیا ہوئے گا۔ تے صبح ہوئی تے اٹھیا تے اٹھ کے اپنی تیویں نوں کہندا کہ اے اللہ والیے، ویکھ میرے چہرے دے اتے کنا کو نور آ ونجیا اے۔ تے اس دی بیوی نے ویکھیا تے اس دی بیوی نے دو تن واری اکھاں مل کے ویکھیا کہ نوریا، جیکر نور کالا ہووے اوہ تاں باہلا ای چڑھیا اے، تے اگر ایہہ نور چٹا اے تاں اوہ تاں مینوں نظر نہیں آوندا۔ تے اس مرکزی کردار دے وچوں سانوں ایہہ سبق ملدا اے کہ اسیں زندگی دے روزمرہ معاملات وچ ڈنڈی مار کے اپنیاں نفسانی خواہشاں نوں پورا کردے آں تے رزق حرام کما کے، کھا کھوا کے، یعنی توے دی کالخ نال وضو کر کے رب دے حضور اگے کھڑے ہوندے آں، ایس آس امید دے نال کہ ساڈے چہرے نورانی، لسانی، ربی نور دے نال نورو نور ہو جاسن۔ ایہہ گل منن جوگی نہیں۔ اندر دی کالخ نال چہرے اتے نور کیویں آ سکدا اے؟ ایتھے ہی بابا جی گرو نانک صاحب نے اپنی گرو گرنتھ کتاب دے وچ کجھ گلاں لکھیاں نیں۔ کہندا اے کہ نماز دی قبولیت دے واسطے ایہہ پنج شرطاں زندگی دے وچ ضروری نیں۔ اوہ پنج شرطاں کیہڑیاں نیں؟ کہندا کہ پنجے نمازاں پنجے ویلے، پنج 50 تے پنجے نائے۔ پہلا سچ حلال، دوجا تیجا خیر خدائے۔ چوتھا نیت راس حق دی، پنجویں صفت ثنائے۔ کرنی کلمہ آکھ کے تاں مسلمان کہائے۔ بابا جی نانک صاحب فرماؤندے نیں کہ پنجاں نمازاں پڑھن توں پہلاں ہر مسلمان نوں پنجاں گلاں اتے عمل کرنا چاہیدا اے۔ پہلی گل ایہہ کہ بندہ ہر حال وچ سچ بولے۔ دوجی گل کہ رزق حلال کماوے تے حلال ہی رزق کھاوے تے اپنے بیوی بچیاں نوں وی رزق حلال ہی کھواوے۔ تیجی گل اے کہ نیت حق ول رکھے۔ چوتھی گل اے کہ رب دی مخلوق نال پریم کرے۔ ہر عمل رب دی مخلوق دی خیر والا ہونا چاہیدا اے۔ اپنے فائدے لئی دوجیاں دا نقصان نہ کرے۔ پنجویں گل کہ رب دیاں صفتاں بیان کرے، یعنی رب دا ذکر کرے، ہر وقت رب نوں حاضر ناظر منے۔ فیر بے شک نماز پڑھے، پر نماز پڑھن توں پہلاں ایہہ پنج شرطاں پوریاں کرے۔ لو جی، اج دا ساڈا ایہہ مرکزی کردار سیگا۔